للعالمین۔ عجب رنگ پر ہے بہار مدینہ، عجب رنگ پر ہے بہار مدینہ، کہ سب جنتیں ہیں نثار مدینہ۔ مبارک رہیں تمہیں اندلیب و گل، ہمیں گل سے بہتر ہے خار مدینہ۔ اور بنا آسماں منزل ابن مریم، بنا آسماں منزل ابن مریم، گئے لامکان تاجدار مدینہ۔ اور عرشست کمی پایا، عرشست کمی پایا ز ایوان محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، جبریل امین خادم دربان محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور تمامی انبیاء در جستجوین، تمامی انبیاء در جستجوین، خدا داند کہ تو درجے مقامی، خدا داند کہ تو درجے مقامی۔ اللہ رب العزت حمد نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وآلہ وسلم تے بے حد درود و سلام دے بعد میں فقط سبق سنان واسطے حاضر دینا پیان۔ اللہ رب العزت یہ حاضری اپنی بارگاہ مقبول و منظور فرماوے۔ اللہ رب العزت نے ارشاد فرمائے، یا ایھا النبی، اے نبی، ان نبی عربی زبان دا لفظ، لفظ نبی عربی زبان دا لفظ ہے۔ ان نبی دے کوئی معنی بھی تا ہو سکتا، نبی دے کوئی معنی بھی تا ہو سکتا۔ نبی دے 6 معنی تھے، نبی دے کتنے معنی؟ 6 معنی تھے۔ پہلا معنی نبی آدھے ہوتے ہیں جرا بلندی تے پجا، نبی دا معنی بلندی تے پجا ہویا۔ ان دلیل قرآن مجید فرقان حمید اللہ رب العزت ارشاد فرمائے، ورفعنا لک ذکرک، اے محبوب اسا تمہارے ذکر کو بلند کر، اے محبوب اسا تمہارے ذکر کو بلند کر چھوڑے۔ ورفعنا لک ذکرک، بھی اللہ رب العزت خود فرمائے، اے محبوب ترا ہر آواں جڑا پہلے جڑے کو بہتر، تو ہر جڑا ترقی چھو، ہر جہاں ترقی پروموشن تھی سے، ہر جہاں عروج ہے تو سارا ہر آن جہاں بدتر، پہلے جہاں کو بدتر ہو تو نبی دا پہلا معنی بلندی تے پجا ہویا، نبی دا دوسرا معنی بلندی تے امت کو پجاون والا، نبی دے دوسرا معنی کیا ہے؟ بلندی تے امت کو پجاون والا۔ تو امت کو پجایا نہیں، حضور نے فرمایا میری امت تمام نبیوں دے امت کو بہتر، میری امت تمام نبیوں دے امت کو بہتر ہے۔ امت کو نبی کیا اپنی امت کو بلندی تے پجاون والا۔ تیسرا معنی کیا ہے نبی دا؟ نبی آدھے کی کو ہے، پہلا معنی تو بلندی تے پجا ہویا، دوسرا معنی بلندی تے پجاون والا، تیسرا معنی نبی کی کو آدھے، نبی اللہ کو علم غیب گھنن والا، اللہ کو غیب دے خبرہ گھنن والا، علم غیب گھنن والا۔ ان کی دلیل قرآن مجید فرقان حمید اللہ رب العزت خود ارشاد فرمائے، عالم الغیب فلا یظہر علی غیبہ احدا الا من ارتضی من رسول، کہ میں علم غیب کہیں تے زہر نہیں کرنا مگر زہر کرنا، الا مگر ظاہر کرنا جن رسول جنت راضی تھی پہن تے علم غیب عطا کر۔ اگر اپنے محبوب کو راضی کہنی تو راضی کی بولے، اگر اپنے محبوب کو راضی کہنی تو فرمایا محبوب تو راضی تھی، میرا دل میں چاہنا کہ تو راضی تھی۔ ولا سوف یعطیک ربک فترضی، اسا تان قریب اتنا دے سو فترضی، بس راضی تھی ویسو۔ وہ تو فرمایا محبوب تو راضی تھی، بیاو کی راضی تھی وے نہ تھی، محبوب تو راضی تھی۔ تو علم اگر محبوب کو راضی ہے تو علم غیب عطا کیتے، تو اللہ کو علم غیب گھنن والا نبی آدھے ہوتے۔ تیجا چوتھا معنی نبی کی کو آدھے، علم غیب امت کو دیون والا، غیب دے خبرہ امت کو دیون والا، غیب دے خبر دیتا نہیں سی۔ قرآن مجید اللہ رب العزت خود فرمایا وما ہوا علی الغیب بدنین، کہ بنا محبوب غیب دے سلج بخیل کہنی، غیب دے خبرہ دیونے چھ بخیل نہیں، کہ غیب دے خبرہ دین دے، غیب دے خبرہ تہن کہ 50,000 سال دا ایک جاڑا اسی قیامت، غیب دی خبر نہیں، قبر دا حال ہے، قبر جو پورتے ویسو وہ ساحلی گھر کا نہ پوچھن منکر نکیر آوے،
سوال جواب کی سن ترے سوال جواب خبر دا حشر کہیں کو خبر دیتی ہے سب کو غیب الغیب دی خبر کہہ دیتی ہے اللہ ایک کے ایک غیب خبر کہہ دیتی ہے اللہ دے محبوب نے دیتی ہے یہی واسطہ اللہ رب العزت کہ حضور نے نبی دا معنی کیا ہے غیب اللہ کو گھنن والا غیب دے خبر امت کو دیون امت کو غیب دے خبراں دیون والا پہلا منع کیا ہے بلندی تے پجا ہویا دوجا منع بلندی تے امت کو پجاون والا تیجا منع علم غیب غیب دے خبراں اللہ کو گھنن والا چوتھا منع غیب دے خبر امت کو دیون والا پنجواں منع نبی آدھے کی کوئن نبی تمانا کیا ہے نبی آدھے کی کوئن ہلکی تو ہلکی آواز باریک تو باریک آواز خفی تو خفی آواز سنن والا خفی تو خفی آواز باریک تو باریک آواز سنن والا تو اندھی دلیلی قرآن مجید فرقان حمید جلے حضرت سلمان علیہ السلام دا کافرہ ونجن لگا حالی کافی دیر 3 میل تک پر رہا کافلہ چونٹیاں دی سردار چونٹی نے آپ نے چھوٹے چھوٹے جکیاں کو آکھا کہ جلتی جلتی آپ نے سراخیں داخل تھی ونو ورنہ کچھ لمحے بعد سلمان علیہ السلام دا لشکر دوسر سے اینا ہوتا تو جلتی آپ نے سراخیں داخل تھی ونو 3 میل پرے چو حضرت سلمان علیہ السلام آواز سنتے فتبسمہا ضاحکا من قولہا قبیلی دی آواز سنتے آپ تبسم فرمایا آپ نے کیا تبسم فرمایا مسکرا پہ 3 میل پرے چو قبیلی دی آواز سنتے قبیلی دی آواز 3 میل پرے چو سنتے مسکرا پہ تبسم فرمایا او تہن مقتدی وہ کیا ہے مقتدی دا شان ہے تو امام دا کیا شان ہے ایتا مقتدی سلمان علیہ السلام مقتدی ہے مقتدی دا شان ہے تو امام دا کیا شان ہے حضور نے فرمایا میرا امتی کلمہ پڑھلا دنیا دے جی کونے وچ میرے تو درود شریف پڑھے درود شریف دی آواز اپنے کرنا تو ہلکی آواز باریک تو باریک آواز سنن والا چھواں معنی نبی آدھے کی کوئی باریک تو باریک آواز امت کو سناون والا باریک تو باریک آواز امت کو سناون والا انہی دلیل بھی حدیث مبارکہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیدے کہ جلا بندہ کوئی بندہ چاہے مسلمان ہے کافر ہے جلے اپنے کنہ کو بند کریں جلے اپنے کنہ کو بند کریں انہی کنہ بند کرانا لہک آواز سنائی جائے آواز اور پریکٹیکل طور سے گھر وانتے سنی سکتے ہیں جلے کلہ بندہ بیٹھا ہوئے کن بند کرے آواز سنی جیسے پانی دے چلن دی آواز سنی جیسے یہ محسوس ہے دریا دے پل تے کھڑے ہوئے یہ محسوس ہے نہر دے پل تے کھڑے ہوئے تلے پانی دے چلن دی آواز ہے پانی دے وہاں دی آواز ہے اما عائشہ صدیقہ فرمایا آواز جنت دے حوض کوثر ہے او دے پانی دے چلن دی آواز دے پانی دے وہاں دی آواز چلن دی آواز کہ ہلکی تو ہلکی آواز امت کو سناون والا نبی آدھے کی کوئن بلندی تے پجایا نبی آدھے کی کوئن امت کو بلندی تے پجاون والا نبی آدھے کی کوئن علم غیب اللہ کو گھنن والا غیب دے خبرہ گھنن والا نبی آدھے کی کوئن غیب دے خبرہ امت کو دیون والا نبی آدھے کی کوئن باریک تو باریک آواز سنن والا نبی آدھے کی کوئن باریک تو باریک آواز امت کو سناون والا نبی دے اے مان اللہ رب العزت یہ الفاظ یہ سبق اپنی بارگاہ مقبول و منظور فرماوے آمین و آخر الحمدللہ رب العالمین